السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید آ تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج تہانوں اسی دکھاؤندے آں جی، جیہڑا پاکستان دا جیہڑا پرانا طریقہ چلدا گندم دی کٹائی دا، تے تہانوں کسان بھائی نال وی ملواندے آں۔ 2022 دا سیزن گندم دا شروع ہو گیا وا۔ تے گندم دی کٹائی دا ہارویسٹراں، ریپراں، لیکن ہارویسٹر والے تھوڑا جیہا سلو آ کم، اوہ روہی دے وچ کم چل پیا وا تے آبادی والیاں نے کنکاں ہلے نہیں زیادہ ہارویسٹر دا کم چلیا۔ تے ویسے وی گندم کھڑی آ ایس ٹائم، زمینداراں دی کوشش ایہہ آ کہ اسی ایہناں نوں ہتھ نال وڈھیے یا ریپر نال وڈھیے۔ ایہہ جی کسان بھائی، ایہہ گندم دی کٹائی کرنے سی آ ریپر نال، تے ہن ایہناں تھوڑی جیہی کر دتی، شام ہو گئی اینڈ، کیونکہ ریپر صحیح طرح چل نہیں سی رہی۔ تے تہانوں دکھاؤندے آں، ٹریکٹر the review کراؤندے آں، 135 68 ماڈل۔ اج ہی اوہدے موہرے ریپر فٹ کیتی آ۔ کنک وڈھی پئی آ جی ایدھر۔ کنک ماشاءاللہ سوہنیاں کنکاں کھڑیاں، اللہ تعالیٰ برکت پاوے جی، ہر انسان دی روزی آ ایہہ۔ تے آہ دیکھ لو جی، ایدھر آ باغ وچ تھوڑی جیہی وڈھی آ۔ ایہہ باغ نوں لاؤنا سی پانی، تھوڑی جیہی جگہ چاہیدی سی کھڑی کھڑی، تاں وڈھ دتی۔ چلو پٹھے پُٹھے بج جان گے، ایدھر چک کے ایدھر شفٹ کر دین گے ایس جگہ تے گندم نوں۔ آہ ہیگا جی 135، نایاب ہیرا جی۔ سویرا نہیں، ہن دی گل۔ آہ ریپر ایہدے موہرے لگی۔ ریپر کیہڑی کمپنی دی استاد جی، کنے دی لئی آ؟ سیٹھ طفیل دی ریپر آ تے ایہہ اک دو سیزن ہی چلی آ، اودوں دی پئی آ تے ایتکی فٹ کیتی۔ اگے پہلے ہور سی، ہن ایتکی ہور لئی آ، اک زمیندار کول پئی سی۔ تے بھائی جان دسو ایہدی ایوریج شوریج کی آ ٹریکٹر دی؟ اچھا۔ بہت پیاری۔ تے ایہہ تسی مل دی کٹائی کٹوئی کی چلدا سیزن ایہدا ریپر دا؟ اسی کردے نہیں۔ آپدی بس؟ ہاں۔ اوہدا ویسے کوئی علاقے دا کوئی پتہ؟ اسی دو ٹریکٹر رکھے ہوئے آ، اک غازی ہے تے اک ایہہ دوناں دی چلدی ہے۔ صحیح، صحیح۔ اسی باہر دے وچ جاندے ہی کوئی نہیں۔ صحیح، صحیح۔ اسی باہر باہر کتھے جائیے؟ صحیح ہے۔ تے ٹریکٹر دا کوئی مسئلہ مسئلہ نہیں کردا ریپر تے؟ ماشاءاللہ، بہت ہی چنگا چلدا پیا ہے۔ آہ دیکھ لو دوستو، ٹریکٹر دیکھ لو جی۔ تے اج ہی شروع کیتا جی ریپر ایہدے موہرے فٹ فُٹ کر کے، تے اج ہی شروع کیتا۔ تسی دیکھ لو اوور آل ایہدی لک۔ ماشاءاللہ بہت، ٹریکٹر دی آواز وی دیکھو کنی پیاری ہے ماشاءاللہ۔ ریس دے استاد جی، ماڑی جیہی ریس۔ ہائے ہائے، مٹی کڈھ ماری۔ اچھا جی، فیر اللہ حافظ، دعاواں یاد رکھیو۔